بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم وعباد الرحمن الذین وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا صدق اللہ العظیم۔ صدق اللہ العظیم۔ اللہ دے نیک بندیاں دے نشانیاں، اللہ دے نیک بندیاں دے نشانیاں، نیک بندیاں دے نشانیاں، نشانیاں یعنی جڑے اللہ دے نیک لوگ ہیں انہاں دیاں نشانیاں تو پتہ لگ دے کہ یہ اللہ دے بندے ہیں۔ اللہ پاک نے قرآن عظیم فرقان مجید سورۃ الفرقان آیت نمبر 63 دے اندر ارشاد فرمائے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ رحمان دے جڑے بندے کہندے رحمان دے جڑے بندے رحمان دے جڑے بندے او جڑے زمین دے اوتے چلدے آہستہ آہستہ چلدے عاجزی نال چلدے اپنے نظروں کو جھکا کے چلدے۔ گل سمجھ یہ نہیں آئی؟ رحمان دے جڑے بندے ہیں عباد الرحمان، رحمان دے جڑے بندے او زمین دے اوتے جڑے چلدے عاجزی نال چلدن، آہستہ آہستہ چلدن تاکہ انہاں دا وقار برقرار رہ ونے۔ آگی سمجھ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ انہاں نال جرلے کوئی جاہل فضول گفتگو کرے، نفع مند نا، نفع مند گفتگو سنن۔ وَإِذَا من جہلی خاطبہم الجاہلون، جاہل انہاں نال گفتگو کریں دے، جاہل انہاں نال فضول گفتگو کریں دے، او اپنا ٹائم بچیں دیں، اپنا وقت بچیں دیں، قالو سلاما، او کو دن بابا سادے کل ٹائم ہی کہنے۔ ٹھیک ہے، اسا الجھنچ نہیں پومنا چاہتے، اسا نہ تے کو پریشان کرنا چاہنے ہیں نہ خود پریشان تھینے ہیں، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے ساکو اپنے ذکر کیتے پیدا کیتے۔ اگا دوجھی نشانی اللہ پاک نے سورۃ سجدہ آیت نمبر 16 ارشاد فرمائے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ والذین یبیتون، یبیتون یبیت آدن رات گزارن کو، باتا یبیتو، باتا یبیتو کہ کو آدن رات گزارن کو یبیتون آدن۔ والذین یبیتون لربہم سجدن، سجد بنے سجدے دی حالت اچ، قیامن قیام دی حالت اچ، یعنی نماز اچ کھڑدے ہیں نا ایک کو قیام آدن، بل سجدے چ وینے ہیں تا رکوع چ وینے ہیں تا ایک کو کیا آدن رکوع، سجدے چ وینے ہیں تا ایک کو کیا آدن سجدہ۔ اللہ قرآن دے اندر ارشاد فرمیندے نیک لوگ او ہیں، الذین نیک لوگ او ہیں جہرلے جو رات تھی وے نا یبیتونا، جہرلے جو رات تھی وے اپنی رب دی بارگاہ دے اندر سجدے چ گزار لیندن، قیام چ گزار لیندن۔ گل سمجھ آئیے؟ جہرلے جو رات تھیندی ہے ساری رات سجدے دے اندر گزار لیندن اور قیام دے اندر گزار لیندن۔ مطلب کیا ہے کہ ساری رات اللہ دی عبادت کریں دے رہ ویندن۔ کہیں ویلے
قیام دی حالت وچ قرآن پڑھدے رہ ویندے، کہیں ویلے رکوع دی حالت دے اندر اللہ دی تسبیح بیان کریندے رہ ویندے، کہیں ویلے سجدے دے اندر اللہ دی تسبیح بیان کریندے رہ ویندے، ساری رات ہی حالت وچ اللہ دا ذکر کرینے انہاں دی گزر ویندی ہے۔ اگاں ارشاد فرمائے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم، تتجافا تجافا یتجافا، ٹھیک ہے، باب تفاعل دا معنی ہے الگ کر گھنن، تتجافا دا معنی الگ کر گھنن، جنوبہم یا الگ راندن، جدا تھی ویندن، جنوبہم انہاں دے پہلو، کیا پہلو کے کچھ لینے انہاں جائیں گو، ٹھیک ہے نا، تتجافا جنوبہم عن المضاجع، اب انہاں دے بستریاں کولو، آرام گاہ کولو، ٹھیک ہے، یدعون ربہم، وہ اپنی رب دی بارگاہ دے اندر یدعون محو عبادت رہندن، محو عبادت رہندن، یعنی اللہ دے جڑے نیک بندے ہیں جلے رات تھیندی ہے ان ویلے اپنے بسترے چھوڑ لینن، تتجافا جنوبہم عن المضاجع دا معنی کرنا پیا، اپنے نرم و نازک بسترے چھوڑ دیندن، راحت و سکون چھوڑ دیندن، یدعون ربہم، اپنے رب دی بارگاہ دے اندر کہیں ویلے سجدہ ریز تھی ویندن، کہیں ویلے رکوع وچ ہوندن، کہیں ویلے قیام وچ ہوندن، کہیں ویلے قرآن دی تسبیح و تحلیل دے اندر ہوندن، ساری رات انہاں دی ہی اللہ دے ذکر دے اندر گزر ویندی ہے۔ سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ای بہت وڈے قرآن دے مفسرن، حضور دے صحابین، قرآن دے مفسر، انہاں کو رئیس المفسرین آکھیا ویندے، یعنی اے مفسرین دے سردار ہیں، ٹھیک ہے، وہ فرمیندن جہلے عشاء دی نماز جائیں پڑھ گدھی تے اون تو بعد دو رکعتاں پڑھیاں یا دو تو زیادہ چا پڑھیاں، ٹھیک ہے نا، دو رکعتاں پڑھیاں یا دو تو بھاویں جو او ساری رات ستا پیا رہے، اللہ او کو ساری رات جاگن دا ثواب دے دے۔ گل سمجھ آئیے، عشاء دی نماز جلے پڑھ کے فارغ تھی وینے نا، اون تو بعد دو رکعتاں کوئی پڑھے چا، کوئی 4 چا پڑھے، کوئی 6 چا پڑھے، کہ بل سام ونجے اللہ فرشتیاں کو آدھے بھاویں جو یہ ستا پہ ہن جے تونی فجر دی نماز کیتے اٹھ سی کہنا تو سائیں دے نامہ اعمال دے اندر نیکیاں لکھے دے رہو۔ گال سمجھ آ گئی ہے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرمیندن، میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھے یا رسول اللہ کیڑی نماز بہتر ہے، رات دی کیڑی نماز بہتر ہے؟ نبی علیہ السلام نے ارشاد فرمایا آدھ رات کو اٹھی کے نماز پڑھنا جلے سارے ستے پہ ہوئن، نیندر دے عالم وچ محو ہوئن، انہاں دے خراٹیں دی آواز ہوئے، ایک رب جاگدا ہوئے، ایک بندہ جاگدا ہوئے، جیری نماز اون ٹائم پڑھی ونجے، حضور فرمایا او نماز بہتر نماز ہے،
وہ نماز بہتر نماز ہے. یہ نماز تو مراد کیری نماز ہے؟ نماز تہجد. ٹھیک ہے میرے بھائی. بھائی روایت چاندے جہاں بندہ عشاء دی نماز جماعت نال چا پڑھے، فجر دی نماز جماعت نال چا پڑھے، اگر عورت ہے وہ عشاء دی نماز بڑے خشوع و خضوع نال چا پڑھے، شوق نال چا پڑھے، فجر دی نماز بڑے خشوع و خضوع نال چا پڑھے، بھاویں جو ول ساری رات ستے پہ رہن، اللہ ایک ایک سا دی اتے انہاں دیاں نیکیاں لکھیندا رہنے دے. کو گال سمجھ آئی یا نہیں آئی؟ این وجہ کو نماز نہیں چھوڑنی چاہیے. ٹھیک ہے. بندہ اے سوچ گنے میں عشاء دی نماز پڑھ کے جو سمسا میں کو نیندر دا ہی ثواب مل سی، خالی جو میں نیندر چ سا گھنسا میں کو ایک ایک سا دا ثواب مل سی. عشاء دی نماز پڑھ کے جرا سمسی ادھی رات تا ثواب مل سی، ول جے فجر دی نماز نصیب تھی پئیے تو ول ساری رات ان دی کتھے شمار تھی سی؟ عبادت شمار تھی سی. ٹھیک ہے. کوئی گال سمجھ آئی یا نہیں آئی؟